ایک وقت وہ بھی آیا سارے پرا ماں باپ بھی آئے تے جڑا مصر دا تخت سی نا بادشاہی دا اوتھے ماں باپ نو بٹھا دیندے نے ایتھے ہن منڈا سپاہی لگا ہوئے تھانے جے تے ابا منٹ ٹر جے نا تے اودے کپڑے ذرا پاٹے پوٹے ہون تھوڑے بہتے میلے نال دے کہو نہیں اے پاٹھی ہے اے ابے نو ابا ہی نہیں آندا ظالم لگا کہ یہ چگے جو سپاہی تے اپنے باپ نو باپ نہیں آندا ظالما اے ویکھ مصر دا حکمران ہے تے اپنے ماں باپ نو تخت تے بٹھا دینے تے قرآن کی آندہ ہے وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا اپنے ماں باپ نو تخت تے بٹھا دیتا ہے او جڑے 11 ویر نے او سجدے چ ڈگ پیندے نے اللہ اکبر کبیرہ یہ کنے انبیاء نے اے ویکھ لو جڑے مرن تو بعد بھی ماں باپ بھاویں مشرک نے انہاں واسطے بخشش دیاں دعاواں کردے رہے نے اینا اہم ٹاپک ماں باپ دی خدمت دا کسے نبی دی شریعت اس ماں باپ دی خدمت تے احسان تے ادب و احترام تو خالی نہیں ایک قرآن سنیا جے کہ ہون میں تھوانو حدیث مصطفیٰ دے گلستان چلا چلا نبی علیہ السلام حضرت عبداللہ بن مسعود اس حدیث دے راوی نے سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای العمل احب الاللہ محبوب دے کولوں حضرت عبداللہ بن مسعود سوال کر دینے آندے نے محبوبہ ایک گل دس دے ہو سب تو زیادہ اللہ نو پسند عمل کیڑا ہے آقا فرماندے نے عبداللہ الصلاۃ علی وقتہا نماز نو دے وقت تے ادا کرنا یہ سب تو اونچا عمل ہے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ثم ایون محبوب جی پھر کیڑا عمل ہے نماز تو دجے نمبر تے سب تو اونچا عمل کیڑا ہے تے آقا فرماندے نے وبر الوالدین بڑھے والدین دی خدمت کرنا نماز تو بعد دجا عمل ہے تیجے نمبر تے جہاد ہے جگہ دے پیر دی عدالت لگی ہے حضرت عبداللہ ان عبداللہ ابن عمر ابن العاص رضی اللہ تعالی عنہما اندے نے جاء رجل الى نبی اللہ صلی اللہ علیہ وسلم فاستعزنته فی الجہاد فقال احی والداکا قال نام جگہ دے پیر دے کول ایک بندہ ان والا ہوندہ ہے تے آن کے جہاد دی اجازت مانگتا ہے محبوب جی میں جہاد تے جانا چاہنا ہوا آقا فرماندے نے تیرے والدین زندہ نے جی اللہ کے رسول زندہ نے ففیہما فجاہد اور جا کے بڑھے والدین دی خدمت کر اے ہی تیرا جہاد ہے ان والدین دی خدمت جہاد دے برابر ہے اگے نمبر 2 حدیث سن لو آقا فرماندے نے وَأَقْبَلَ رَجُلٌ إِلَىٰ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم اُبَايِّعْكَ عَلَى الْحِجْرَةِ وَالْجِهَادِ ایک بندہ آکے بیعت کردہ ہے نبی دے آتے ہجرت دی تے جہاد دی نبی علیہ السلام ہون 2 چیزیں آگئی ہیں پیچھے کلا جہاد سی ہون اگے ہجرت آگئی ہجرت کتنا بڑا اونچا عمل ہے جیڑا بندہ اپنا گھر بار چھڈ کے وطن چھڈ کے اللہ دی رضا واسطے نکلدا ہے اللہ دی زندگی دے سارے گناہ ہی معاف کر دیندے یہ ہن آیا آندا میں سونیا تو بیعت کرنا چاہنا ہجرت تے جہاد تے ایک گل دس دیو اب تغی الاجر من اللہ محبوب جی میں ہجرت کرانگا جہاد کرانگا تے اللہ دے کولوں منو اجر مل جائے گا تے جگہ دے پیر کی فرماندے نے فَحَلْ مِن وَالِدَيْكَ أَحَدٌ حَيٌّ منو ایک گل پہلو دس تیرے والدین زندہ نے یا دوہاں دے وچوں کوئی ایک زندہ ہے کہندہ جگہ دے رسول پیر رب دے حبیب علیہ السلام قال نعم بل کلاہما حی دوویں زندہ نے اللہ دے رسول فرمایا فَتَبْتَغِلْ أَجْرَ مِنَ اللَّهِ جائے اسرا کر اگر اللہ کو اجر چاہنا ہے فرج الہ والدیک فاحسن صحبتہما جا کے
اپنے بڑھے والدین دی خدمت کر، اللہ تینو جہاد تے ہجرت دا پورا ثواب عطا کر دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ مطلب ہے والدین دی خدمت ہجرت دے برابر ہے، والدین دی خدمت جہاد دے برابر ہے۔ اگے آئیے حدیث نمبر 3، جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، بلکہ الحمدللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما، جاء رجل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیتو ابائیو قال الہجرت و ترکتو ابوی یبکیان۔ یہ آن کے نا میرے پیغمبر دے کول آندہ ہے اللہ دے رسول، میں ہجرت واسطے چلا ہوا تے میں ماں باپ نو چھڑ کے آیا تے میرے والدین رو رہے سن، یبکیان او رو دہن پہ، او مینو جان نہیں سن دین دے، ہجرت کرن نہیں سن دین دے۔ آقا فرماندے نے ارجع الیہما فازہقہما کما ابقیتہما، اور میرے یارا جس طرح ماں باپ نو روا کے آئے ہیں، جا جا کے انہاں نو ہسا، اس طرح اللہ تینو ہجرت دا ثواب عطا کر دے گے۔ ہن اے دے تو اتے ہور کی والدین دی خدمت ہو سکتی۔ اگے آئیے، صحابیت دے منصب نالوں بھی ماں دی خدمت نبی نے مقدم رکھی۔ صحابیت دے منصب، صحابی دا منصب کڈا ہے پتہ جی؟ ایک بندے نو عمرے نو مل جائے، عمرے نو کنی سی 1750 سال، 1750 سال نمازاں پڑھے، روزے رکھے، تہجد پڑھے، قیام کرے، صدقات و خیرات کرے، عمرہ کرے، حج کرے، وہ دی 1750 سال دی عبادت ایک پلڑے۔ ہائے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے۔ تے آقا کی فرماندے نے اویس کرنی ہے، کرندہ اویس ہے۔ آقا فرماندے نے عمر چلے مکے، جی اللہ دے رسول چلا، اوتھے ایک کرندہ اویس آئے گا، او دے کولو دعا کرائیں، اللہ او دی دعا رد نہیں کر دے۔ اللہ دے رسول او دا عمل کی ہے، فرمایا بڈی ماں دا خدمت گزارے، او ماواں نو دکھ دین والے ہو، ماواں نو تکے مارن والے ہو، ماواں نو کتیا کہن والے ہو، ماواں نو گالیاں دین والے ہو، ماواں نو بیویاں دے آکھے مارن والے ہو، یاد رکھو ماں مر گئی تے ہور نہیں لبنی، رن مر گئی تے ہور لب جائے گی۔ اینا ماواں نو ماریا نہ کر، ماواں نو دکھ نہ دیا کر۔ ایس کتاب دے اتارن والے دی قسمیں 70 ولی ایک پاسے دعا کرن، اے تیری کملی جی ماں ایک پاسے دعا کرے، اللہ 17 ولیاں نالو پہلے تیری بڑی ماں دی دعا قبول کر لیں دینے۔ اے تیرا بڑا باپ جیڑا ہے، یہ دے بارے کلیر کٹ حدیث ہے، آقا فرماندے نے تیرا بڑا پیو اپنے ہاتھ چک لے، اللہ تیرے بڑے باپ دے ہاتھ اٹھے کدی خالی واپس نہیں موڑ دا۔ تے ساڑھے معاشرہ ماں دی دعا، ماں دی دعا، پیو دی دعا نہیں، بول دے نہیں، آندے ہوگے نہیں، آندے نہیں، باپ دے سامنے کہنے ماں دی دعا، انہوں آندے نے سامنے منہ تے توہین کر رہے ہیں۔ اور بھئی باپ دی دعا بھی شرطیہ قبول ہوندی ہے، ماں دی دعا بھی قبول ہوندی ہے، لیکن باپ دی دعا دے بارے چ نبی پاک نے سپیشل آکھیا ہے، اور باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے۔ اگر زمین دی پشت اتے تیرا بڑا پیو تے ناراض ہے، میں لکھ کے تھلے سین کر دینا، تیری کوئی نیکی بھی اللہ دی عبادت چ قابل قبول نہیں۔ یہ گل توجہ نہ سن۔ حضرت عمر نو کیا جا کے دعا کرائیں بھی اتھے کرندہ ویس، اللہ رسولہ دی نیکی فرمایا بڑی ماں دا خدمت گزار۔ اتھو استدلال محدثین نے کیتا ہے کہ جڑا ماں باپ دا خدمت گزارے وہ مستجاب الدعوات ہے، اللہ دی کوئی دعا بھی رد نہیں کر دے۔ دیکھو کتنی بڑی بات۔ پھر اے ہی اویس کرنی، انہیں پیغام بھیجے ہے محبوب جی میں ہن کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے میں تھوڑا چہرہ ویکھ کے صحابی رسول بننا چاہنا وا،
تے آقا فرماندے نے اویس ماں زندہ ہی؟ جی اللہ دے رسول زندہ ہے۔ فرمایا بڈھی ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی۔ ماں پیو تائیں جڑکی نائی تے اف نہ کری مولے، ماں پیو جس دم حکم سناول تے بیٹا جلد قبولے، ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری، اور کر کے خدمت تابعداری تے دل انہاں دا ٹھاری، ماں پیو زندہ جس دے بائی تے رحمت ٹھاٹھا مارے، ماں پیو زندہ جس دے بائی، انہاں نو پوچھنا جنہاں دے ٹر گئے نے، دعاواں دے دروازے بند ہو گئے نے۔ حضرت موسیٰ علیہ السلام جا کتاب القبائر امام ذہبی دی اٹھا لے، نبی موسیٰ علیہ السلام سنے جتیاں ہی کوہ طور تے جاندے نے، تے جدو ماں مر گئی ہے اتوں وہی آؤندی ہے موسیٰ اج تو بعد کوہ طور تے آؤنی تے جتی لا کے آئی۔ اللہ گل کی ہے، فرمایا جدیاں دعاواں سنو ماں تیری دنیا تو ٹر گئی ہے۔ ماں پیو زندہ جس دے بائی رحمت ٹھاٹھا مارے، میرے کو پوچھ لینا اج سال دے اندر ہی میری ماں بھی ٹر گئی ہے، باپ بھی ٹر گیا ہے، اللہ میری ماں باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا تے جدوں میں توحید بیان کرنی شرک دا رد کرنا پرچے ہو جاندے نے، ہوندے رہندے نے، میرے تے کم از کم 14-15 پرچے ہوئے اس دوران، تے میری ماں کی آندھی ہے پتر توحید کرن تو توحید بیان کرن تو باز نہیں ہونا، کوئی مسئلہ نہیں، تو اسٹیج تے ہونے تے میں مسلح تے ہونے۔ اور میرے بھائی ماواں دیاں دعاواں دے دروازے بند ہو جاندے نے، انتظار کرن والی ماں دنیا تو ٹر جائے، تیرے بچے سو جاندے نے، بیوی سو جاندی ہے، رشتہ دار سو جاندے نے، دنیا چ ایک کوئی رشتہ ہے جڑا تیری ماں والا رشتہ ہے جنوں رات نیندر نہیں آؤندی۔ میں جدو رات سفر چ ہنا سا مینوں روزانہ بلا ناگا 2-2:30 بجے فون آنا، صرف پوچھنا ہی نہیں ہے، کوئی دنیا دا لالچ نہیں، کوئی دنیا دا تما نہیں، کوئی دنیا دا کسے قسم دا لالچ نہیں، پوچھنا ہی نہیں ہے پتر تو کتھے پہنچے ہے؟ جدن دی ماں ٹر گئی ہے جلال پوریو او دندہ فون آیا ہی نہیں، او دندہ کسے نے پوچھیا ہی نہیں، پھر پتر تو گھر بھی پہنچے ہے کہ نہیں، پتر تیری طبیعت بھی ٹھیک ہے کہ نہیں، ایک کملیاں تے بڑھیاں ماواں ٹر جان، رب کبریا دی قسمیں تیرے واسطے دعاواں کرن والا کوئی نہیں رہندا، تے ماں باپ دیاں دعاواں تے بے لوس نے، بغیر لالچ تے تمے تو نے، او لوگو دنیا دی ہر دعا چ تما تے لالچ ہو سکدا ہے، لیکن بے لوس دعا تیرے ماں باپ دی ہے، اگر ماں دی دعا تیرے واسطے بے لوس ہے، انہوں پوچھنا انہاں نو کہنا بھی نہیں پیندا، ماں تے باپ نو کہنا بھی نہیں پیندا کہ میرے واسطے دعا کرے آجے، اپنے آپ ہی انیاں دعاواں نکل دیاں نے، انیاں دعاواں، اے میرے بھائی ساجد صاحب بیٹھے نے نا، انہاں دی والدہ محترمہ میری بھی ماں ہے، جدن دی ماں وہ تو ہی انہیں کہا میرا چوتھا بیٹا یوسف مسروری ہے، تو جدو میں فون کرا نا بے ساختہ دجے دن تیجے دن میں گل نہیں کر سکیا تو نہ انہوں کہہ دینا ہے بھائی صاحب میری گل کراؤ آپ صاحب، تے جدو فون کرنا وہ دعاواں کر دیا نے، تے بے ساختہ میریاں ایک دن چیخاں نکل گئی، میں کیا ماں تو ماں یاد کرا چھا، اس واسطے میرے بھائیو پوچھو انہاں نو جنہ دیا ماما کوئی نہیں، جنہ دے باپ کوئی نہیں، اللہ وہ ساڑی ماں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اچھی کہہ جو آمین، اللہ انہاں دے ابو دی قبر نو جنت دا بغیچہ بنائے۔ میرے بھائیو بھائی عمران صاحب نے
انہاں دے والدین دنیا تو چلے گئے نے، پوچھو کتنی، وہ کون ہے جڑا دروازے تے ٹک ٹکی لا کے انتظار کردا ہے؟ وہ تیری ماں ہے۔ بیوی سو گئی ہے، جنہ واسطے بندہ کاروبار کردا ہے، جنہ واسطے کماندا ہے، جنہ واسطے دن رات ایک کردا ہے، وہ ستے نے تے جنوں لالچ ہی کوئی نہیں، وہ جاگن ڈئی۔ ماں پیو زندہ جس دے بھائی رحمت ٹھاٹھا مارے، پیارے ماں پیو دی خدمت کر کے جنت لین نظارے۔ اوے پوچھ یتیماں کولوں جا کے، پوچھ یتیماں کولوں جا کے، ماں پیو مرے جناں دے۔ اوے در در رول دے تکے کھاندے، در در رول دے تکے کھاندے، نہ سر پیر تنا دے۔